تو میں کہ شروع دے والے حضور میاں صاحب فرماتے نے دل دل برنو کر چھڑیے نظرانا ایسے اس دے ہوتے رہے جانے کل زمانہ ایسے اس دے ہوتے رہے جانے کل زمانہ ایویں نہیں سجنا عشق نبھائے گا ایویں نہیں سجنا عشق نبھائے گا کدے کدے دید لئی سول چڑھ جائے گا کدے کدے دید لئی سول چڑھ